کیا کاش یہ اللہ دے راستے تے ہو گیا، اللہ دے راستے تے ہو گیا۔ تو حضرت حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کیا تارے سامنے اللہ دا راستہ ہی کوئی؟ اگر یہ اپنے بچوں دے واسطے حلال روزی کماون ویندا پیا تو یہ اللہ دے راستے تے، اگر اپنے والدین دی خدمت واسطے کماون ویندا پیا تو اللہ دی راستے تے، اور اگر سوال کرن تو بچن تو روزی کماون ویندا پیا بھی کہندے کوئی سوال نہ کرنا پوے تو یہ اللہ دے راستے تے۔ اور حضور نے فرمایا رزق حلال کماون والا چاہے وہ دکان تے ہے، چاہے نوکری تے ہے، چاہے کھیتی باڑی تے ہے، چاہے کاروبار تے ہے، اگر اور ایمانداری نال دیانت داری نال کاروبار کریں دا بیٹھے تو وہ کو پوری نماز دا ثواب ملتا۔